پڑھ دے او لبیک اللہم لبیک اپنی اپنی بولیاں چھڑ کے اپنے اپنے لباس چھوڑ کے ایکو لباس چ آ جاؤ ایکو بولی بول دے آ جاؤ حاجی جدو پھر کعبے دا طواف کردا ہے جدو حجر اسود نو چمدا ہے جدو آب زمزم پیندا ہے جدو صفا مروہ تے دوڑا لگاندا ہے جدو مینا مزدلفہ عرفات تے جمرات تے جاندا ہے نالے رو رو کے دعاواں کردا ہے تے عرض کردا یا اللہ اج تو 4000 سال پہلے کہ میں تیرا ابراہیم دوڑا لگاندا رہا اب ایک میں بھی دوڑا لگا رہا کہ میں او چم دے رہے میں چمدا رہا کہ میں او دوڑ دے رہے میں بھی دوڑ دا رہا کہ میں او انسیلا لباس پہن دے دیکھ لے میں بھی انسیلا لباس پہن کے آ گیا اپنی عاجزیاں لے کے آ گیا اپنے گناہ لے کے آ گیا اپنی کرتوتاں لے کے آ گیا تیری رحمت وقت سمندر چا گیا نیک تے نہیں پر نیکاں بچ آ گیا نیک تے نہیں پر تیرے نیکاں چ آ کے کھلو گیا ہن میرے گناہ نہ ویکھی اپنے انہاں پاکیزہ بندیاں ول ویکھ کے رحمت دی نگاہ کر دے تائیوں میرے نبی نے فرمایا حاجی جدوں حج کر کے لوٹ دے گناہاں تو انج پاک ہوندا ہے جویں اج پیدا ہویا قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھنے دا شرف حاصل کیتا کیونکہ ذوالحجہ شریف دا ماہ مکرم تشریف لے کے آ رہے ہیں حجاج کرام دے قافلے مکہ المکرمہ اور مدینہ طیبہ دی طرف رواں دوان ہیں تو آج دا خطبہ جمعۃ المبارک اس بیت اللہ شریف اور اس حج بیت اللہ شریف دے متعلق ہے جدے انتظار اور جدی دیدار واسطے ہر مسلمان دا دل تڑپ دے ایک مسلمان دی سب تو بڑی زندگی دی خواہش یہ ہوندی ہے کہ میں ایک بار زندگی چ حج بیت اللہ تے در رسول دی حاضری پیش کراواں خوشبخت لوگ جنہاں نو اللہ کریم اے بلاوا عطا کرے گرامی قدر حضرات اس آیت مبارکہ دے اندر رب تعالیٰ نے ارشاد فرمایا ان اول بیت وضع للناس فرمایا کہ دنیا دے اندر جڑا سب تو پہلا گھر بنایا گیا لوگاں واسطے وضع کیتا گیا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فرمایا مکہ المکرمہ دے اندر مبارک بھی ہے اور ہدی للعالمین سارے عالمین واسطے ہدایت بھی ہے بیت اللہ شریف چونکہ ساری زمین دے وسط دے اندر درمیان دے اندر جی میں انسان دے وجود دے درمیان چناف ہے اس طرح کعبہ پوری زمین دے درمیان چے انہوں زمین دی ناف بھی کیا جاندہ ہے زمین دا وسط بھی کیا جاندہ ہے یہودیاں نے مدینہ طیبہ وچ یہ مشہور کر دیتا کہ مسجد اقصی دنیا وچوں پہلا مقام جڑا بنایا گیا جڑا دنیا کی زمین تے پہلا مکان بنیا وہ مسجد اقصی وہ بیت المقدس ہے اللہ رب العزت نے اس ویلے آیت مبارکہ نازل فرمایا نہیں بیت المقدس نہیں فرمایا ان اول بیت وضع للناس جڑا زمین تے انساناں واسطے سب تو پہلا گھر بنایا گیا مکہ المکرمہ دے اندر ہی جڑا کعبۃ اللہ ہے یہودیاں دے دعوے نو چھٹلا دیتا گیا تو کعبہ شریف او عمارت جنوں آج دنیا کائنات دکھن واسطے جاندی ہے اسی اتھے بھی نماز پڑھیے تو اسی کہنے ہیں منہ طرف کعبہ شریف اس کعبۃ اللہ نو اس بیت اللہ نو اللہ کریم نے کیسے مقام عطا کیتے کیسی فضیلتاں عطا کیتیاں انہوں اللہ نے بنوایا کس طرح تھوڑی جی تاریخ میں آپ احباب دے حوالے انشاءاللہ عزیز عرض کروں گا اللہ رب العزت نے جو کائنات نو بناون دا ارادہ فرمایا تو خالق کائنات نے اس زمین دے پانی نو پیدا فرمایا پانی دے اندر جھاگ پیدا ہوئی اس جھاگ دے اندر اللہ رب العزت نے ارادہ فرمایا کہ میں اتھو زمین بناواں سارے پانی دی جھاگ جس جگہ جمع ہوئی یعنی این درمیان دے اندر اتھے اللہ کریم نے کعبہ بنوایا اسے ہی جگہ دی مٹی لے کے حضرت آدم علیہ السلام دا وجود اطہر بھی بنایا گیا تو گرامی قدر حضرات کعبہ جدو بناون دا وقت آیا تو اللہ رب العزت نے
زمین بنائی، زمین تے جنات نو پیدا کیتا، انساناں تو پہلے جنات زمین تے بس دے سن۔ اللہ نے پھر جدو حضرت آدم علیہ السلام نو بناون دا ارادہ کیتا تو ارشاد فرمایا اذ قال ربک للملائکۃ انی جاعل فی الارض خلیفہ، فرمایا اساں فرشتوں نو حکمن فرمایا کہ میں زمین تے اپنا خلیفہ بناون لگا۔ فرشتوں نے عرض کی یا اللہ نہ بناویں، ونحن نسبح بحمدک ونقدس لک، اسی تھوڑے ہیں تیری عبادت کرنے واسطے، اسی ہیں نا تیری تسبیحات بیان کرنے واسطے، انسان نو نہ بناویں، من یفسد فیہا ویسفک الدماء، کہنے لگے کہ یا اللہ خون ریزیاں کرے گا، فساد کرے گا، کیونکہ جنات نے زمین تے اتنا فساد کیتا تے فرشتیاں نے دیکھیا، فرشتیاں نے سمجھیا کہ جس طرح جنات فساد کر دینے، انسان بھی کوئی ایسی مخلوق ہوئے گی وہ بھی فساد کرے گی۔ تو ملائکہ نے عرض کی تھی یا اللہ انسان نہ بناویں، ایک خون ریزیاں کرے گا، فساد کرے گا۔ پروردگار نے فرمایا انی اعلم ما لا تعلمون، فرمایا جو میں جاننا تسی نہیں جان دے۔ اللہ نے آدم علیہ السلام نو بنا لیا۔ ہن ملائکہ نو خیال آیا کہ شاید اللہ کریم ساڈے تے ناراض ہو گئے، تے اللہ رب العزت نو جلال غصہ ہے کہ اللہ آدم نو بنانا چاہتا سی تے اسی آکھیا نہ بناویں، اللہ نے پھر بھی بنا لیا، ہن رب ناراض ہو گئے۔ ہن فرشتیاں نو سمجھ نہیں آ رہی کہ اسی رب نو کیویں راضی کریے۔ انہاں کی کیتا کہ آ جڑا کعبہ ہے، جڑا بیت اللہ ہے، یہ بالکل اوپر آسمان تے ایک اور بیت اللہ ہے جنوں بیت المعمور کیا جاندا ہے، انہوں فرشتیاں دا کعبہ کیا جاندا ہے۔ سارے ملائکہ کٹھے ہو کے تے بیت المعمور دے ارد گرد چکر لگاون لگ پے۔ اللہ نے دیکھ کے فرمایا فرشتوں ایک ہی پہ کر دیو۔ انہوں نے عرض کی تھی یا اللہ ساڈا خیال ہے کہ تو ناراض ہو گیا ہے، ہم تینوں راضی کیویں کریے سمجھ نہیں آ رہی، تے اسی بیت اللہ دا چکر لگا رہے ہیں، طواف کر رہے ہیں۔ اللہ نو ادا پسند آئی۔ اللہ فرمایا فرشتوں تساں مینوں راضی کرنے واسطے بیت المعمور دا طواف کیتا ہے۔ فرمایا ہن میں انسان بناون لگا، انسان بھی غلطیاں تے گناہ کرنا نے تے مینوں ناراض کرنا ہے، انج کرو کہ بیت المعمور دے بالکل نیچے ایک اور گھر بناؤ جدا نام بیت اللہ ہوے گا، جدو او انسان بھی مینوں ناراض کر لین گے، اس کعبے دا کے طواف کرن گے، میں انہاں تے بھی راضی ہو جاواں گا۔ یعنی میرے تیرے دنیا تے آمد تو پہلے ہی رب نے ساڈی بخشش دا سامان بھی بنا دیتا۔ گناہ جو کیتے نہیں آئے اسی دنیا تے نہیں تے رب نے کعبہ بنا کے ساڈی بخشش، ساڈی معافی، ساڈی توبہ دا اعلان کر دیتا۔ اللہ نے فرشتوں نو فرمایا کہ زمین تے اتر جاؤ تے جا کے ایک گھر بناؤ بالکل بیت المعمور دے نیچے۔ فرشتوں نے آ کے تے اتھے ایک کعبہ بنایا، ایک گھر بنایا۔ فرشتے آ کے دا طواف کر دے رہے۔ جب آدم علیہ السلام زمین تے تشریف لے کے آئے تے اللہ نے فرمایا آدم ہن تسی بھی ایک مرتبہ میرا کعبہ بناؤ۔ آدم علیہ السلام نے دوبارہ کعبہ بنایا، دو مرتبہ بن گیا، ایک بار فرشتیاں نے پھر آدم علیہ السلام نے بنایا۔ گرامی قدر حضرات، حضرت بابا آدم علیہ السلام تو لے کے آج تک دنیا ایدہ طواف کر دی آ رہی۔ اللہ رب العزت ایدے تے اپنی خاص نگاہ رحمت کر دے، حالانکہ وہ بھی ایک مکان دی طرح ایک مکان ہے، مگر رب نے انہوں اپنا کہہ دیتا۔ فرمایا بیت اللہ اللہ دا گھر، حالانکہ رب اتھے بسدا نہیں، بس اللہ نے وہ دی نسبت اپنے بار کر لی کہ یہ میرا گھر ہے۔ تو جس طرح ہر انسان اپنے گھر دی حفاظت کر دے، انج اللہ بھی اپنے گھر دی حفاظت کر دے۔ اور یاد ہے نا کہ جدوں اصحاب فیل آئے، او ہاتھی والے آئے کعبے نو مٹاون واسطے، تے اللہ نے فیل والے نو ابابیل کو مروا دے تے دسیا کہ تسی اپنے گھر دی حفاظت کر دیو، میں بھی اپنے گھر دی حفاظت کرنا۔ اللہ نے کعبہ بنایا۔ گرامی قدر حضرات، بنوایا رب نے، بنایا آدم علیہ السلام تے فرشتیاں نے۔ حضرت نوح علیہ السلام دا جدو طوفان آیا، طوفان نوح، تو ساری کائنات اس پانی چ غرق ہو گئی، انسان، جنات، جانور سب ختم ہو گئے۔ او بچے جڑے حضرت نوح علیہ السلام دی کشتی دے وچ موجود سن، اس ویلے کعبے نو فرشتے اٹھا کے دوبارہ آسمان تے لے گئے۔ ساری زمین غرق ہو گئی، ہر چیز تباہ ہو گئی، صرف ایک کعبہ بچیا، بیت اللہ بچیا کہ فرشتے نو اٹھا کے پھر آسمان تے لے گئے۔ دور آ گیا اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دا۔ جب ابراہیم خلیل اللہ علیہ السلام سارے امتحانات جو پاس ہو گئے، او
اس ویلے رب تعالی نے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے فرمایا اے ابراہیم تے اسماعیل ہن تسی دوویں باپ تے پتر نبی مل کے میرا کعبہ بناؤ گھر بناؤ گرامی قدر حضرات ان ابراہیم علیہ السلام نے اپنے پتر اسماعیل نو نال لیا جبریل امین علیہ السلام نو اللہ نے بھیجیا کہ جاؤ ذرا نقشہ بنا کے دیکھ آؤ نا عمارت دا نقشہ بنا کے دیکھ آؤ گرامی قدر حضرات نقشہ بنایا جبریل نے مستری بن گئے ابراہیم خلیل اللہ مزدور بن گئے اسماعیل ذبیح اللہ اللہ انہوں بنوان والا جبریل نقشہ بنا کے دین والا ہن جیڑی بنیاداں تے حضرت آدم تے فرشتیاں نے کعبہ بنایا نا وہ بنیاداں چونکہ مٹ گئیاں پانی دی وجہ تو تے حضرت ابراہیم علیہ السلام نے عرض کی یا اللہ میں کتھے کعبہ بناواں شروع کتھوں کرنا ہے بنیاد کتھے بنانی ہے ادھے نہیں کتھے نکالنی ہے تو اللہ نے کہ بدل نو حکم دیتا کہ بدل دے ٹکڑے جا تے جا کے اونی جگہ تے سایہ کر دے جتھے بیت اللہ دیاں بنیاداں سن جتھے فرشتیاں تے آدم نے کعبہ بنایا ہن بدل دے ٹکڑے نے آ کے تے اوتھے سایہ کر دیتا ابراہیم علیہ السلام نے نشان لگا لے اگلی گل سناواں بدل نے عرض کیتی یا اللہ ماں بھی مزدوری کیتی ہے ماں بھی نشان لگوائے نے مینوں بھی کہ انعام دے اللہ فرمایا اے بدل دے ٹکڑے انہاں پہاڑوں تے پھردا رہے اج تو کچھ ہزار سال بعد کہ میرا ماہی آوے گا جدو مکے دی گلیاں چ ٹریا کرے گا تے میرے یار دے سر تے سایہ کر کے تو بھی نال نال ٹریا کرے اے اوہی بدل دا ٹکڑا سی جن نے کعبے دیاں بنیاداں بنوائیاں گرامی قدر حضرات ہن اللہ دے نبی ابراہیم علیہ السلام کعبہ بنا رہے پڑھا قرآن جن جی تساں سبحان اللہ آکھی ہے نا اے دے نال نہیں پڑھیا جانا بھائی میرے کولوں تھوڑا ہور زور لگاؤ جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکے نال دا بیلیوں نے پوچھو تیری طبیعت ٹھیک ہے کہ نہیں بھائی جب طبیعت ٹھیک ہے تے اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے میں اتھے ہی کھلو کے آج اتھے ہی بیٹھ کے تو انشاءاللہ کعبۃ المکرمہ دے تصور و تخیل چلے جانا ہے اللہ کرے ساڑی سب دی حاضری ہو جائے میرا دل کہ اج دے جمعۃ المبارک سی او حاضریاں او ساریاں حضوریاں اسی اتھے بیٹھ کے پیش کر لئیے تے جڑے نہیں جا سکدے انہاں دے بارے کیڈا سونا مشہور قول ہے مولانا روم رحمت اللہ علیہ دا آپ فرما دے نے مرشد بھی کعبے دی طرح ہوندا ہے مرشد کعبے دی طرح ہوندا ہے مرید ایتھے کھلو کے جدو کعبے وال منہ کر کے کہندے نا منہ طرف کعبہ شریف دے کھلوتے تھی پاکستان دی مسجد چاں تے کعبہ کتھے پر اسی کہنے منہ طرف کعبہ شریف اللہ اکبر جدو کرنے نا تے کعبے دا فیض ملنا شروع ہو جاندا ہے کعبے دا فیض ملنا شروع ہو جاندا ہے آپ فرماتے نے مرشد بھی کعبے دی طرح ہوندا ہے مرید جتھے بھی کھلو کے مرشد وال چہرہ کر لے مرشد دا فیض ملنا شروع ہو جاندا ہے ان اونچا سبحان اللہ فرما میں قرآن پڑھا پہ اللہ نے ارشاد فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ جڑے ویلے اللہ دے نبی ابراہیم علیہ السلام تے اسماعیل نے کعبے دیاں دیواراں نو بنانا شروع کر دیتا جڑے ویلے دیواراں بلند ہو گئیاں عرض کیتی ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم سنی ماں دا پتر بولے سبحان اللہ قرآن سن کے جی دیکھ لے جی ٹھنڈ پئیو بولے سبحان اللہ فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ فرمایا جدو رفع ہویاں بلند ہویاں نا دیواراں حضرت ابراہیم تے اسماعیل نے دیواراں بلند کر لیاں اللہ فرمایا پھر انہوں نے ایک دعا کی تھی پھر پڑھا ہور اچھا بولو سبحان اللہ عرض کر دینا ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم اللہ دے دونا نبیان نے میں نے دوانو دسیا جدو کو بھی نیک عمل کر لو اللہ دی بارگاہ چا اکڑے آجے نا نیک عمل کر کے دعا ماں کرے آجے ربنا تقبل منا انکا انت
انت السمیع العلیم. یہی ارداں کرتے آیا جے یا اللہ قبول فرما لے. یا اللہ ساڈی ہمت قبول فرما، ساڈی عبادات نو قبول فرما. نوجوانوں جڑے ویلے کعبہ بنایا جا رہا، جڑے با اذ یرفع ابراہیم القواعد، جڑے ویلے دیواراں بلند ہو گئیاں، ہن ابراہیم علیہ السلام نو ایک گو دی لوڑ پہ گئی، ایک جگہ دی لوڑ پہ گئی. دیواراں بلند ہو گئیاں، ہن اوپر والیاں اینٹاں کیویں لگائیے، اوپر والے پتھر کیویں لگائیے. اللہ نے فرمایا جاؤ ایک پتھر ڈھونڈ کے لے آؤ. جڑے ویلے جبریل امین آئے، اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے جبریل دے نال اسماعیل نو بھیجیا، فرمایا جاؤ ایک پتھر لے کے آؤ. اللہ دے نبی اسماعیل تے جبریل کا پتھر لے کے آئے. ابراہیم اس پتھر دے اوپر کھڑے ہو گئے. نوجوانوں جو جو دیواراں بلندی ہوندیاں نے، پتھر بھی ہوا چ بلندی ہوندا جاندا ہے. ابراہیم نو اگے جاون دی لوڑ پیندی ہے، پتھر آپ ہی ٹردا ہے. او پتھر اونچا بھی ہوندا ٹردا بھی ہے، اونچا بھی ہوندا ٹردا بھی ہے. جدوں ساریاں دیواراں بلند ہو گئیاں، اس پتھر نے گو دا کم دیتا. اللہ دے نبی ابراہیم جڑے ویلے پتھر تو نیچے آئے، پتھر نے پگھل کے اپنا سینہ ابراہیم دے قدماں دے نیچے رکھیا. او دے تے ابراہیم دے قدماں دے نشان لگ گئے. اللہ فرمایا فاتخذوا من مقام ابراہیم مصلی. اللہ نے اس پتھر دا قرآن جو ذکر فرمایا، فرمایا پتھر مقام ابراہیم ہے. فرمایا دیکھو حجیو تو نفل پڑیا جے. میں جدو کعبے دے اندر گیا اس پتھر دی میں زیارت کی تھی جنوں مقام ابراہیم کیا جاتا. میں پوچھا تینوں ساری دنیا کیوں چم دیے؟ کہندا میں نبی دے قدم چومے سن، سارے مینوں چومی جاندے. ہن سارے مینوں چومدے نے، کیوں؟ میں نبی دے قدم چومے. پتھر ہور بھی بڑے نے پر چومے نہیں جاندے. دو ہی پتھر نے، ایک مقام ابراہیم ہے، ایک حجر اسود ہے. ابراہیم علیہ السلام نے کعبہ بنایا نا، ہن حجر اسود نو نصب کرنا سی. اللہ فرمایا سارے پتھر بار او جڑا پتھر ہے نا اونوں کعبے دے وچ نصب کرو، وچ نصب کرو. بھائی او بھی پتھر تے او بھی پتھر، پر انہوں فرمائے نو کعبے دی نکر دے وچ دفن کرو جنہوں حجر اسود کیا جاندے. یہ حجر اسود کی ہے. تھوڑی جی ایدی تاریخ سنا دے ماں. چلو تسی نہیں بولے پھر کدے صحیح. ماشاءاللہ اللہ بار بار یہ سب نو سعادت دے وے. یہ جنتی پتھر ہے، جنتی پتھر. نبیاں دے دل اس پتھر دے وچ رکھ کے تھال انہوں بنایا گیا. یہ دے وچ رکھ کے نبیاں دے دل دھوئے جاندے سن. بھئی یہ دے تو سبحان اللہ کہہ رہی سی. جنت دے اندر ایک پتھر تھال سی، یہ دے چ رکھ کے نبیاں دے دل دھوئے جاندے سن. یہ پتھر اتنا سفید سی، اتنا سفید سی کہ ادیاں نورانی لاٹاں مشرق تے مغرب تک جاندیاں سن. نبی کریم علیہ السلام نے فرمایا چم چم کے تے انساناں دے گناہاں نوں کالا کر دیتا ہے، اس واسطے انہوں اسود کیا جاندا ہے. مینوں سچی دس، جڑے پتھر نو گناہگار تے مشرک چومے، کیونکہ مشرک بھی انہوں چومدے سن نا اسلام تو پہلے، انہاں دے گناہاں تے کفر دی وجہ تو کالا ہو گیا. تے جے گناہاں دی وجہ تو پتھر دا آ حال ہو گیا ہے تے دس گناہ دی وجہ تو انسان دے دل دا کی حال ہوندا ہوے گا؟ دل کتنا کو کالا ہو جاتا ہوے گا. اس واسطے نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جدو انسان ایک گناہ کردا ہے تو او دے دل تے ایک کالا نقطہ لگ جاندا ہے. دوسرا گناہ کردا دوسرا نقطہ لگدا ہے، تیسرا گناہ کردا تیسرا نقطہ لگدا ہے، حتیٰ کہ او دا دل کالا ہو جاندا ہے. پھر او دے واسطے گناہ اور ثواب دی تمیز ختم ہو جاندی ہے. انہوں گناہ بھی گناہ نہیں لگدا. تسی سوچو کہ گناہ کر کر کے دل کالا ہو جاندا ہے، پھر وہ سفید کیویں ہوندا ہے؟ میرے نبی نے فرمایا ہر چیز نو صاف کرنے واسطے کوئی نہ کوئی سائیکل تو مراد کوئی نہ کوئی ریگ مار ہوندا ہے. فرمایا دل نو صاف کرنے واسطے بھی ایک ریگ مار ہے، وہ دل نو صاف کر دیندا. پوچھے یا رسول اللہ کیڑا؟ فرمایا اللہ دا ذکر ہے. اللہ دا ذکر و ریگ مار ہے جڑا دل نو پھر صاف کر دیندا ہے. اس
اس طرح گرامی قدر حضرات حجر اسود انسانہ دے گناہ چوس کے تے کالا ہو گئے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا حجر اسود اے اللہ دا سجا ہاتھ ہے، دایاں ہاتھ ہے. توجہ، دایاں ہاتھ ہے. تسی میرے گھر آؤ تے مینوں ملو تے میں تہاڈے نال سلام لواں گا دائیں ہاتھ دے نال. میں تہانوں میرے جاواں تسی دائیں ہاتھ نال میرے نال سلام لو گے کہ میں میزبان ہاں تو تسی مہمان ہو. جدو بندہ اللہ دے گھر جاندا ہے تے دل کردا میں اللہ دا مہمان بن کے آیا، رب میرا میزبان ہے. انسان دا دل کردا میرا رب میرے نال سلام لوے، میں اپنے رب نال سلام کہاں. دل کردا نا، ہے ہاتھ نہیں. پر میرے نبی نے فرمایا حجر اسود رب دا دایاں ہاتھ ہے. نہیں سمجھے؟ آ جڑا اس طرح ہاتھ رکھ کے نا، کیونکہ حجر اسود نے اس طرح چومیا جاندہ، اس طرح ہاتھ رکھو. آ جڑے دو ہاتھ رکھنے نے اے سمجھو رب نال مصافحہ کیتا ہے. جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ. آ مصافحہ ہے تاکہ انسان دے دل چ خیال نہ آوے کہ میں رب دے گھر گیا تو ملیا ہی نہیں، او ملیا ہی نہیں. کیا مصافحے واسطے نبی کریم علیہ السلام نے فرمایا حجر اسود اللہ دا دایاں ہاتھ ہے. آ جڑا اسی ولیاں دے ہاتھ چومنے نا، یہ سانو حجر اسود نے سکھایا ہے. ہو سکتا کوئی آکے آسی صاحب ہوتے اللہ دا دایاں ہاتھ ہے، حالانکہ رب دا ہاتھ نہیں. وہ ہاتھ تو پاک ہے، وہ جسم تو پاک ہے. لا مثل لہو ولا مثال لہو، مگر تشبیہ دیتی گئی نا جی میں رب نو کعبے دی گھر دی لوڑ تے نہیں نا، پر کعبہ بیت اللہ کہا گیا کہ اللہ دا گھر. اس طرح حجر اسود رب نو ہاتھ دی لوڑ نہیں، پر اللہ نے تشبیہ دیتی، فرمایا یہ ہاتھ ہے دایاں، ان چمنا. ہو سکتا کسی نو خیال آئے آسی صاحب وہ تے جنتی پتھر ہے تے انہوں تے چم لئیے. تے بندیاں نو کیوں چمنا ہے؟ اے پیراں نو کیوں چم دین؟ مینوں سچی دس، اسی سارے نو تے نہیں نہ چم دے، نہیں نہ چم دے. جی میں پتھر بھی سارے نہیں چم دے، ایک نو چمنے ہیں. کیوں؟ وہ جنتی ہے. تے بندے بھی سارے نہیں چم دے، انہوں نے چمنے ہیں جڑے جنتی نے. تے جے جنتی پتھر چمیا جا سکتا ہے تے جنتی بندہ نہیں چمیا جا سکتا. جے جنتی پتھر چمیا جا سکتا ہے تے جنتی بندہ بھی چمیا جا سکتا ہے. حجر اسود لوگاں دے گناہ چوس چوس کے کالا ہو گیا. اور اے نہ کوئی سمجھے کہ ہورے پتھر دا پتھر ہی ہے، نا نا. یا جے حضرت عمر فاروق نے چم کے فرمایا تینوں میں کدے نہ چمدا جے تینوں میں کملی والے نے چمدا نہ ویکھدا. فرمایا نہ تو نفع دینا ہے تے نہ نقصان دینا ہے. فائدہ تو کوئی نہیں، نفع بھی کوئی نہیں، نقصان بھی تو نہیں دے سکتا. چمن دی ہور کوئی وجہ نہیں، ایک کوئی وجہ کہ تینوں حضور نے چمے. کولی مولا علی کھلوتے سن فرمان لگے نانا عمر نفع بھی دیندا ہی تے نقصان بھی دیندا ہی. حضرت عمر فاروق نے فرمایا علی او کیویں؟ آپ نے فرمایا کہ جدوں اللہ نے عالم مشفاق دے اندر عالم ارواح وچ جد روحاں کولوں وعدہ لیا نا تے اللہ نے ساریاں روحاں کافراں دیاں، مسلماناں دیاں، مشرکین دیاں، سب دیاں روحاں نو اکٹھا کر کے تے اللہ نے فرمایا الستو بربکم، کیا میں تہاڈا رب ہاں؟ تے سارے نے آکھیا قالوا بلا، ہاں تو ساڈا رب ہے. اللہ نے فرمایا ساریاں روحاں مان دیاں رب؟ آکھیا ہاں تو رب ہے. اللہ فرمایا چلو ہن میرے نال وعدہ کیتا ہے، ہن ذرا یہ تحریر نہ لکھ لئیے، یہ معاہدہ لکھ نہ لئیے. جبریل کاغذ لے کے آئے، ساریاں روحاں دے دستخط کرائے گئے، ہر ایک دا معاہدہ لکھیا. ایک پتھر قریب سی اس ویلے حجر اسود. اللہ نے انہوں فرمایا اپنا منہ کھول. انہیں منہ کھولیا. او جڑا معاہدہ میری تے تہاڈیاں روحاں کولوں عالم ارواح چ لیا گیا نا، او معاہدہ لکھ کے اللہ نے دے منہ چ ڈال دیتا. انہیں منہ بند کر لیا. جیڑا تے انہوں چومے گا تے کعبے دا کرے گا طواف، قیامت نو اے پتھر انہوں پہچان کے گواہی دے کے آکھے گا یا اللہ عالم ارواح بھی انہیں تینوں ہی رب منیا سی تے میں گواہی دینا دنیا تے بھی جا کے تینوں ہی رب مندا رہیا ہے. او تے جاوے گا جنت وچ تے جدے بارے حجر اسود گواہی دے گا نا کہ یا اللہ عالم ارواح تینوں رب منیا، پر دنیا تے جا کے مکر گیا تے بتاں دی پوجا کردا رہیا. او جاوے گا دوزخ وچ. مولا علی فرمان لگے عمر ویکھ لے نفع بھی دیندا ہی تے نقصان بھی دیندا ہی. اے حجر اسود نے چمن والے اصل وچ اودا معاہدے دی تجدید کرن واسطے جاندے نے کہ اے حجر اسود قیامت نو سانو پہچان لئی
قیامت نو ساڈی گواہی دیوی کہ اسی عالم ارواح وی کعبے دے رب نہیں مندے رہے ہاں تے دنیا تے بیا کے اسی کعبے دے رب نہیں مندے رہے ہاں. اے حجر اسود نے قیامت نو گواہی دینی ہے. گرامی قدر حضرات ہن اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے حجر اسود نو جڑے ویلے نصب کیتا. اگلی گل کریے بے مرشد چپ رہے تے مرشد والا بولے سبحان اللہ. جوانو پتھر حجر اسود بھی پتھر، مقام ابراہیم بھی پتھر، کعبہ بھی پتھر نال بنیا ہے. تھوڑا جا کعبے تو دور جائیے کہ ہور پتھر دا ذکر ہے. اللہ نے قرآن تے فرمایا ان الصفا والمروۃ من شعائر اللہ. اللہ نے فرمایا صفا تے مروہ اللہ دی نشانیاں نے. ایتھے آ کے دوڑے آج، ایتھے آ کے دوڑے آج. نوجوانوں صفا مروہ کی ہے وہ بھی دو پتھر نے، دو پہاڑ نے. اللہ نے فرمایا میری نشانیاں نے. عرض کی تھی اللہ بجا کی ہے. فرمایا ایتھے ہاجرہ دے قدم لگ گئے، اللہ دی بندی دے قدم لگ گئے، اللہ دی ولیاں دے قدم لگ گئے. ایک نبی دی بیوی، ایک نبی دی ماں دے قدم لگ گئے. اللہ فرمایا نشانی بن گئی ہے، اے اللہ دی نشانی بن گئی ہے. نوجوانوں جمعہ بناؤنا والے ہو جڑے پتھر تے پہاڑ تے اللہ والے دے قدم لگ جان. او پتھر بھی رب دی نشانی نے تے جڑی قبر جو اللہ والا لیٹ جائے او قبر بھی رب دی نشانی. اچھا جتھے ولی دا قدم لگ جائے کدی توجہ بولے سبحان اللہ. اچھا جتھے قدم لگ جائے پتھر تے ولی دا او ہوندی رب دی نشانی تے جیڑی قبر وچ ولی آپ ہی لیٹیا ہوئے بولے ہی نہیں. تسی داتا صاحب جاندے ہو تے تواڈے تے شرک دے فتوی نہیں لگ جاندے. اے بابا فرید جاندے ہو تو لوگ کہندے نے مشرک ہی ہو گیا. ایک قبر پرست نے ایک قبراں تے جاندے نے او جھلیا کدے ایمان دی نگاہ نال ویکھتے سہی جڑے پتھر تے قدم لگ جے اللہ والیاں دا او رب دی نشانیاں بن جاندے نے. تے جڑی قبر دے وچ اللہ والا لیٹیا ہوئے او قبر بھی رب دی نشانی ہوندی ہے. اللہ فرماتا ہے وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ. اللہ فرماتا ہے میریاں نشانیاں دی عزت اوہی کردا ہے جدے دل چ تقوی ہوئے. نہیں سمجھے؟ اے سنیاں دے دل چ تقوی ہی ہے نا. کدے بابا فرید دے دربار تے، کدے داتا صاحب دے دربار تے، کدے کسے مزار ہوتے، کدے کسے ولی دے مزار ہوتے جاندے نے. کیوں؟ اسی تعظیم کرنے ہیں انہاں دی اس واسطے کیونکہ رب نے فرمایا وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ. اللہ فرماتا ہے میری نشانیاں دی عزت اوہی کردا ہے جدے دل چ تقوی ہوئے، پرہیزگاری ہوئے، اللہ دا خوف ہوئے، اوہی رب دی نشانیاں دی تعظیم کردا ہے. ہن اے کعبہ، بیت اللہ، حجر اسود، اے حجر اسود بڑی باری کعبے چو چوری ہویا. اے دی تاریخ سناواں تے کلا دا عنوان ہے صرف حجر اسود اگر بیان کراں. ایک بڑی باری کعبے چو چوری کیتا گیا. اے ہن بھی حجر اسود دی تسی تصویر بیت اللہ شریف دے وچ کوئی انٹرنیٹ تے دیکھو نا تسی دیکھو گے کہ حجر اسود قریب کر کے زوم کر کے دیکھو تے او ٹکڑے ٹکڑے ہوئے. ایک بڑی بار چوری ہو گیا. کئی قوماں نے انہوں چوری کیتا لے گئے اپنے گھر چ رکھن واسطے، کئی قبیلے نے چوری کر کے لے گئے. کئی مرتبہ انہوں توڑ دیتا گیا، ٹکڑے ٹکڑے ہو گیا. انہوں جوڑ کے دوبارہ بنایا جاندا ہے. اے اگر کوئی ایسی گوند، کوئی ایسی چیز رکھی جاندی جد نال جڑ جاندا ہے. اج بھی اسی طرح یہ تصویر دیکھو گے تو معلوم ہو جائے گا کہ ایک پتھر نہیں ہے، ان جوڑ جوڑ کے ٹکڑیاں چ بنا کے جوڑیا گیا. کیونکہ قوماں نے انہوں بڑی مرتبہ اگ لگا دیتی. کئی مرتبہ تساں پیچھے جی دیکھیا کہ بیت اللہ شریف نو کئی مرتبہ لوگوں نے اغوا کرن دی کوشش کی تھی، محاصرہ کر لیا. بڑی مرتبہ بیت اللہ شریف تے بڑے حملے کیتے گئے، اگ لگا دیتی گئی. حجر اسود نو چوری کر کے کئی قوماں لے گئیاں. نبی کریم علیہ السلام دے دور وچ بھی جدو قریش نے کعبہ بنایا نا، بچپن چ حضور دی جوانی این جوانی دے اندر، تو قریش نے خیال کیتا کہ اسی ایک مرتبہ پھر کعبہ بنائیے. جڑا ابراہیم علیہ السلام نے بنایا سی وہ پرانا ہو گیا. قریش نے پیسے اکٹھے کیتے مگر پیسے تھوڑے، عمارت بڑی. سوچے کی کریے؟
جن تے کعبے دی زیارت کی تھی انہوں نے میری بات سمجھ آ گئی. کعبے دے باہر ایک چھوٹی جی جگہ جہدے ارد گرد اس طرح کر کے چھوٹا جہا دائرہ لگیا, انہوں کہندے نے حتیم. اتھے لوگ کے نفل پڑھ دے. آ جڑا حتیم دی جگہ ہے نا, یہ اصل وچ کعبے دے اندر دی جگہ سی. چونکہ قریش کول پیسے گھٹ گئے, انہاں سوچیا کہ اگر اسی اوتھے دیوار بنائی جتھے ابراہیم علیہ السلام تے فرشتیاں تے آدم نے بنائی تے پیسے بڑے خرچ ہونے نے, اس طرح کرو کہ عمارت چھوٹی کر لو, او جڑی کعبے دی جگہ بچ جائے گی, اوتھے چھوٹا جہا دائرہ لگا دیو تے پتہ لگ جائے کہ یہ بھی جگہ کعبے دے وچ ہی ہے. او جڑا حتیم ہے نا, جڑی اس طرح کر کے دیوار لگائی ہے, اصل وچ او بنیاد سی او والی جتے ابراہیم علیہ السلام تے فرشتیاں تے آدم نے کعبہ بنایا سی. قریش نے پیسے تھوڑے ہومن دی وجہ تو دیوار تھوڑی اندر کر لئی, اس جگہ تے نشان لگا دیتا کہ یہ کعبے دی جگہ ہے. گرامی قدر حضرات, جدو قریشیاں نے نبی پاک دی جوانی چ کعبہ بنا لیا تے حجر اسود نو جدو نصب کرن دا ویلا آیا نا, تے سارے قبیلیاں دی لڑائی ہو گئی. او قبیلے دا سردار آکھے جی میں کعبے دے وچ حجر اسود نو نصب کراں گا. او قبیلے دا سردار آکھے نہیں جی میں بڑا سردار ہاں, کعبے دے وچ حجر اسود میں نصب کراں گا. لڑائی تے جھگڑے دا خطرہ پیدا ہو گیا, کیونکہ عرباں دے اندر جدو لڑائی ہوندی سی تے کئی ہزار سال تک, کئی 100 سال تک چلدی سی, کئی لوگ ہزاراں قتل ہوندے سن. لڑائی دا جھگڑے دا خطرہ پیدا ہو گیا. اگر قبائل لڑ گئے تے کئی 100 سال تک لڑائی چلے گی. اس ویلے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے ایک اعلان فرمایا تے قریش نے اس اعلان تے لبیک کہا. میرے آقا نے فرمایا لڑو نا, جیڑا صبح سب تو پہلے کعبے چ داخل ہوئے گا حجر اسود او نصب کرے گا. سارے ہی مان گئے, کہنے لگے آ فیصلہ ٹھیک ہے. ہن گرامی قدر حضرات, صبح جدو اٹھے تے سارے دیا کعبے وال دوڑیاں لگ گئیاں کہ سب تو پہلے میں داخل ہواں تے حجر اسود کعبے دی دیوار چ میں نصب کراں. پر جدو سارے مکی آئے تے ویکھیا کملی والے پہلے ہی بیٹھے ہوئے نے. اس ویلے جملہ پتہ کی مکیاں بولیا, میں تانوں سناواں لذت لے آجے. انہاں میرے آقا علیہ السلام دا نام پتہ کی پکاریا مکیاں نے, کہنے لگے محمد امین, محمد امین, امین امانت دار. یہ سب تو پہلے آئے نے حجر اسود نو اے نصب کرن گے. میرے نبی نو سارے امین دا لقب دیتا. اس ویلے پڑھا قرآن, سنی ماں دا پتر بولے سبحان اللہ. بے مرشد چپ روے تے مرشد والا ہاتھ چوک کے بولے سبحان اللہ. اللہ نے رضا فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. ایک امین واسدہ پورے مکے چ ایک امین, تے اللہ نے اس امین اتنا پیار ہے کہ وہذا البلد الامین کہہ کے رب نے پورے مکے دا نام ہی امین رکھ دیتا. اللہ فرمایا مینوں اس امین شہر دی قسم ہے, کیوں اوتھے رب دا ایک امین وسدا ہے, ایک امین وسدا ہے. ہن کعبے دے وچ حجر اسود رکھن دا ویلا آیا کہ نبی پاک سارے تو پہلے پہنچے. پر میرے نبی دی فراست ویکھ, جوانی چ میرے نبی نے فیصلہ کی کیتا. حضور نے فرمایا کہ چادر لے آؤ. چادر لے آندی, حجر اسود اٹھا کے میرے نبی نے چادر چ رکھیا. سارے قبیلیاں دے سردار بلا کے نا تے میرے نبی نے فرمایا سارے سردار ایک ایک کونا پکڑ لو. لڑائی مکا دیتی میرے نبی نے. فرمایا سارے قبیلیاں دے سردار اس چادر دا ایک ایک کونا پکڑ لو. سارے کونا پکڑیا تے فرمایا ہن ان دیوار کعبہ دے نزدیک لے کے آؤ. او سارے سردار شرف سمجھ کے, اعزاز سمجھ کے, انعام سمجھ کے کعبے دی دیوار دے کول چادر لے کے آئے. تے نبی پاک نے آپ اپنی ید اللہ والے ہتھاں نال اٹھا کے نا تے حجر اسود کعبے دی دیوار دے وچ رکھیا. تے اس طرح بوسا لیا نا. حدیث پاک چاہتا ہے کہ نبی پاک جدو کعبے دا طواف کیتا نا, جدو حج کیتا نبی پاک نے ایک ہی حج کیتا پوری زندگی چ. حضور نے آخری پہلا تے آخری حج جنوں حجۃ الوداع کیا جاندا, اس دے دوران نبی کریم ہر طواف دے وچ کعبے دا تے حجر اسود دا بوسا لیندے سن. ایتھے ایک شاعر گزرے فرزدق امام حسین دے دور وچ, انہیں بڑی محبت دی گل لکھی سی. انہیں آخیا لوگو تسی تے اے اس طرح کر کے تے حجر اسود دے ارد گرد ہاتھ رکھ کے تے بوسا لیندے ہو نا حجر اسود دا. پر جدوں نبی کریم علیہ الصلوۃ والسلام انج کردے سن نا
تے حضور اے نہیں سن کر دے کہ میں حجر اسود دا بوسا لینے لگا، نہیں، حضور اپنے لب اوپر رکھ کے فرماندے سن لے چوم لے چوم لے، اسی اونوں چومنے او حضور نو چومدا سی۔ یہ میں اگر مزید بحث کرا مینوں پھر وقت درکار ہے، چونکہ وقت دی قلت ہے، میں جڑیاں دو بار چار باتاں آپ احباب نو عرض کرنیاں عظمت دے حوالے نال، فضیلت دے حوالے نال۔ یہ میرا سارا بیان کرن دا مقصد ہے کہ ساتھ آ کے ساڈے دلاں چ شوق پیدا ہوئے کہ اسی بھی کعبے دی زیارت کر کے آئیے، تے اسی ہور شوق بلند ہوئے۔ جڑا حج نہ کرے، اللہ نے طاقت بھی دیتی ہوئے، دولت بھی دیتی ہوئے، صحت بھی دیتی ہوئے، وقت بھی دیتا ہوئے۔ کئی بابے پتہ کی کہندے نے میریاں تیاں جوان ہو گئی ہیں جی، انہاں دی شادی کر کے حج کراں گا، پتر جوان نے تے پھر حج کراں گا۔ نہیں، یہ کوئی معذوری نہیں، یہ کوئی عذر نہیں کہ اللہ دی بارگاہ پیش کرو کہ میریاں بیٹیاں جوان نے، میں اس واسطے حج نہیں کرتا۔ جنوں طاقت بھی ہوئے، پیسہ بھی ہوئے، صحت بھی ہوئے، وقت بھی گنجائش ہوئے، او دے تے حج فرض ہے۔ میرے نبی نے ارشاد فرمایا جدے تے حج فرض ہوئے او پھر بھی نہ کرے۔ نبی کریم نے فرمایا پاویں یہودی ہو کے مر جائے تے پاویں عیسائی ہو کے مر جائے۔ اتنی بڑی نبی کریم علیہ الصلوۃ والسلام نے او دے بارے وچ تعزیر فرمائی، فرمایا کہ او یہودی یا عیسائی ہو کے مرے، سانو دے کوئی غرض نہیں۔ جدے تے حج فرض بھی ہوئے پھر بھی نہ کرے۔ تو لہذا میری ساری تقریر دا لب لباب سارے فضائل سناواں دا مقصد ہے کہ ایمان والے دے دلاں چ مزید شوق ہے تے شوق مگر مزید پیدا ہوئے کہ میں کعبے دا حج کر کے آواں، میں عمرہ شریف کر کے آواں، میں نبی پاک دے در و دلو دی حاضری پیش کر کے آواں۔ رب تعالیٰ کعبے تے روزانہ 120 خاص رحمتاں نازل کردا ہے، خاص رحمتاں، بھئی خاص رحمتاں۔ ہن خاص رحمت کی ہے؟ عام رحمت دی پہچان اے وے کہ جدے تے اللہ ایک عام رحمت کر دے وے او دے سارے گناہ معاف ہو جاندے۔ عام رحمت پر 120 خاص رحمتاں اللہ کعبے تے روزانہ نازل فرما دے۔ وہ 120 خاص رحمتاں انہاں واسطے نے کہ 60 انہاں واسطے نے جڑے کعبہ شریف دا طواف کردے نے، 40 انہاں واسطے نے جڑے کعبے دے سامنے کھلو کے نماز تے نفل پڑھدے نے، اور 20 انہاں واسطے نے جڑے صرف کعبے دے ویڑے چ بیٹھ کے کعبے دی زیارت کردے رہندے نے۔ یہ رحمتاں انہاں نوں ملدیاں نے۔ پر کعبہ رحمت تے دیندا ہے، پر کول بلا کے ہے رحمت، او دے اُتے رحمت وسدی ہے۔ جے رحمت لینی ہوئے تے کعبے جانا پیندا ہے، کوئی 2-4-5 لاکھ خرچنا پیندا ہے، سفر کرنا پیندا ہے، اتھے جا کے تے گرمی برداشت کرنی پیندی ہے، صعوبت برداشت سفر دی کرنی پیندی ہے۔ رحمت لینی ہوئے تے جانا پیندا، پتہ لگا کعبہ ہے رحمت والا، پر رحمت دیندا کول بلا کے۔ کملی والا رحمت للعالمین او بلا کے دیندا، کملی والا گھر آ کے دے جاندا ہے، کملی والا گھر آ کے رحمت دے جاندا ہے۔ گرامی قدر حضرات، کعبہ بڑی عظمت والا ہے کہ اللہ تے اپنی خاص نگاہ رحمت کر دے، خاص رحمت دی نگاہ۔ حاجی جا رہے نے، اتھے کعبہ شریف جاؤ تے ویکھو کوئی کسے قبیلے دا، کوئی کسے ملک دا، کسے دی زبان پنجابی، کسے دی اردو، کسے دی انگلش، کسے دی فارسی، مختلف ملکاں چو آئے تے اپنی اپنی زبان، اپنا اپنا رنگ، کوئی کالا، کوئی گورا، کوئی گندمی رنگ دا، کوئی کسے رنگ دا، اپنی اپنی نسلہ لے کے، اپنی اپنی برادری لے کے، اپنے اپنے پیسے لے کے، امیر بھی، غریب بھی، فقیر بھی، بادشاہ بھی، سارے ہی آگے۔ جدو سارے کٹھے ہو گئے، ایک تے اکٹھے کرن دا سال بعد مقصد ہے کہ اللہ فرماندا آؤ مسلمانوں اپنی اپنی برادریاں چھوڑ کے، علاقے چھوڑ کے، زباناں چھوڑ کے، رنگ نسلاں چھوڑ کے، سب کچھ چھوڑ کے کٹھے ہو جاؤ ایک جگہ، کٹھے ہو کے عالم کفر نو دسو کہ اسی رنگاں دے وکھرے ہاں پر کلمہ ایک ہے، کعبہ ساڈا ایک ہے، نبی ساڈا ایک ہے، قرآن ساڈا ایک ہے، اسی کٹھے ہاں۔ ایک تے کعبہ دسدا ہے کہ میں تانوں بنیا کٹھا کرن واسطے، ہدل للعالمین، سارے عالمین واسطے ہدایت۔ او ساری نسلاں تے برادریاں حج واسطے جدوں جاندیاں کٹھے ہو جاندے، ہن امیر بھی اوتھے، غریب بھی اوتھے، فقیر بھی اوتھے، بادشاہ بھی اوتھے، پر اللہ فرمایا ہن کی کرو؟ اللہ فرماتا سارے اپنے اپنے لباس اتار کے سفید رنگ دا لباس پہن لو، انہوں سلانا بھی نہیں،
کیونکہ جے بادشاہ سلاندا اپنے پیسے دے حساب دے نال سلا کے پہن لیندا غریب اپنے حساب نال پہن لیندا اللہ نے فرمایا دو چٹیاں چادراں لے کے آ جاؤ انہاں نوں سلائی بھی نہیں کرانا اللہ فرماندا بکلا مار کے آ جاؤ او جڑیاں دو چادراں سفید حاجی پہن کے آوندے نے نوجوانو انسان جد دنیا تے ٹر جاندا ہے او جی سفید چادراں پہنا کے انسان قبرستان ول بھی لے جاندے نے جڑا حاجی بیت اللہ ول جاندا ہے او بھی کفن دی طرح سفید چادراں پہن کے جاندا ہے پتہ چلیا حاجی سفید چادراں کفن دی طرح پہن کے دسنا چاہتے ہیں لوگ ویکھ لو میں اپنا آپ اندروں مار کے آ گیا جے اپنا آپ اندروں مار کے آ گیا جے میں مردہ بن کے آ گیا جے اپنے رب دی بارگاہ چ پیشی دینے آیا ہوں اپنے نفس نو مار کے آیا ہوں اپنی خواہشات نو مار کے آیا ہوں اللہ فرماندا لباس بھی ایک جیسا پہن کے آ جاؤ بے شک تو اگر نسلاں بکھریاں نے تہاڈے رنگ بکھرے نے تہاڈیاں زباناں بکھریاں نے پر اج اکو ہی بولی بول دیا سارے پڑھ دیو لبیک اللہم لبیک اپنی اپنی بولیاں چھڑ کے اپنے اپنے لباس چھوڑ کے اکو لباس چ آ جاؤ اکو بولی بول دے آ جاؤ حاجی جدو پھر کعبے دا طواف کردا ہے جدو حجر اسود نو چمدا ہے جدو آب زمزم پیندا ہے جدو صفا مروہ تے دوڑا لگاندا ہے جدو مینا مزدلفہ عرفات تے جمرات تے جاندا ہے نالے رو رو کے دعاواں کردا ہے تے عرض کردا یا اللہ اج تو 4000 سال پہلے کہ میں تیرا ابراہیم دوڑا لگاندا رہا اب ایک میں بھی دوڑا لگا رہا کہ میں چم دے رہے میں چمدا رہا کہ میں دوڑ دے رہے میں بھی دوڑ دا رہا کہ میں او انسیلا لباس پہن دے سر دیکھ لے میں بھی انسیلا لباس پہن کے آ گیا اپنی عاجزیاں لے کے آ گیا اپنے گناہ لے کے آ گیا اپنی کرتوتاں لے کے آ گیا تیری رحمت وقت سمندر چا گیا نیک تے نہیں پر نیکاں وچ آ گیا نیک تے نہیں پر تیرے نیکاں چ آ کے کھلو گیا ہن میرے گناہ نہ ویکھی اپنے انہاں پاکیزہ بندیاں ول ویکھ کے رحمت دی نگاہ کر دے تائیوں میرے نبی نے فرمایا حاجی جدوں حج کر کے لوٹ دے گناہاں تو انج پاک ہوندا ہے جویں اج پیدا ہویا فرمایا او پھر حاجی میرے آقا نے فرمایا حاجی اچھا بولو اچھا آمین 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 تائیوں میرے نبی نے فرمایا جدو حاجی حج کر کے آوے فرماؤ دے گھر پہنچو تو پہلے دے کولو دعا کرا رہا کرو بخشی آیا جدھر دعا بھی بخشیا جاوے گا اس واسطے حاجی پاک ہو جاندہ کیوں اے جا کے عرض کردہ پاک تے نہیں ہیں پر پاکاں چاہ گیا نیک تے نہیں ہیں نیکاں چاہ کے کھلو گیا کسے نیک دا صدقہ میرے تے بھی کرم دی نگاہ کر دے تو کعبہ انسان پاک کرنے واسطے ہدی للعالمین بن کے اللہ نے دنیا تے بھیجیا نبی کریم علیہ السلام نے فرمایا کعبہ دلہن دی طرح قیامت نو سجایا جائے گا جدو کعبہ دلہن دی طرح سجے گا تے اللہ فرمائے گا کعبہ تو جنت چ جا اللہ کریم کعبے نے جدو فرمائے گا نا جنت چ جا تے کعبہ عرض کرے گا یا اللہ ساری زندگی تیرا محبوب منو ویکھنا دا رہے آج اجازت دے میں تے میں تیرا ماہی نہ ویکھ کے آواں کعبہ دلہن دی طرح سج کے میرے نبی دی زیارت کرنا آوے گا کیوں وہ کعبہ ہے میرا نبی کعبے دا بھی کعبہ ہے دنیا کعبے نو ویکھن جاندی ہے کعبہ میرے نبی نو ویکھن آوے گا تے حضور پریشان بیٹھے ہون گے تے کعبہ کہے گا جی کیوں پریشان ہو نبی کریم فرمان کے میرے امتی گناہ بڑے کر کے آئے نے تے رب بڑے جلالے چ کی بنسی تے کعبہ کہے گا نہ پریشان ہو محشر دے میدان چ اعلان کروا دیو کہ جن نے ایک بار بھی زندگی چ کعبے دی ایمان دی حالت چ زیارت کیتی ہے
وہ کعبے دے پردے نہ لٹک جائے میں جنت چ چلیا کھچ کے سارے حاجی نال لے جاواں گا تے میرے آقا فرمان کے کعبہ جنہ تینوں ویکھیا انہاں نوں تے تو لے جائے گا تے جنہ مسکیناں تینوں نہیں ویکھیا انہاں دا کی بنے گا تے کعبہ جنت وال ٹر پے گا تے آکھے گا جنہاں نے مینوں ویکھیا انہاں نوں میں لے جانا جنہ نہیں ویکھیا انہاں نوں تسی لے جایا جے انہاں نوں تسی لے جایا جے جدا کوئی نہ ہوے او دا پھر کملی والا ہی ہے نا اچھا جی لو جی حسن چیمہ صاحب کہندے نے شعر سنا دیو تسی سبحان اللہ کہو تو میں سنا دیواں بھائی کعبہ اے کملی والا کعبے دا وی جڑا مندا بولے کملی والا کعبے دا وی اے دے تے میں پورا جمعہ پڑھایا سی کعبے دا کعبہ یاد ہوے جنوں کہ کعبے دا کعبہ حضور کیویں نے اعلی حضرت فرماتے ہیں حاجی آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو بھائی کعبے دے اتے رحمتاں وسدیاں نے اتے رحمتاں کملی والا آپ رحمت ہے تے جدے اتے رحمتاں وسدیاں اونوں ویکھیا بندہ بخشیا جاندا ہے تے جڑا ہووے ہی رحمت نہیں سمجھے میرے نبی نے فرمایا من زار قبری وجبت لہ شفاعتی حضور نے فرمایا جڑا میری قبر دی زیارت کر لے یعنی گنبد خضرا نو ویکھ لے نبی کریم علیہ السلام نے فرمایا اودے تے محمد دی شفاعت واجب ہو گئی مینوں سچی دسو جڑا قبر نو ویکھ لے او بخشیا تے جڑا محمد نو ویکھے او ابو بکر تے عمر فاروق تے عثمان غنی مولا علی و سارے صحابہ جنہ رج مصطفیٰ نو آپ ویکھیا ہوئے انہاں دی بخشش دے کے عالم انہاں دی مغفرت دے انہاں دے انعام دے کے اللہ نے انہاں نو مرتبے عطا کیتے ہن چیمہ صاحب کہہ رہے نو شعر سنا دیو عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں در مرشد دا مرشد والا بولے در مرشد دا اے بھائی خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھیں محبوبہ والا چل دوارا ملیے بابا بلے شاہ فرماتے ہیں پہلی پوڑی عشق تیرے دی پل سراتے تیرا لوکی حج مکے نو جاندے میں مکھ ویکھا تیرا لوکی حج مکے نو جاندے لو جی عمران صاحب کہندے نے وہ بھی سنا دیو ویسے میں جمعے کدے فرمائشاں پوریاں تو نہیں کیتے ہیں جلسے تھوڑے ہوندے نے تواڈیاں فرمائشاں پوریاں کرن جمعے چ مینوں اپنی مرضی کر لیندے جا کرو بر وہ کہندے نے جی مینوں شعر سنا دیو گل کعبے دی ہے گل مرشد دی ہے گل حج دی ہے عارفاں دے سلطان حضرت سخی سلطان باونے دا رنگ جے پیش فرمایا آپ فرماندے نے مرشد مکہ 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 مرشد مکہ طالب حاجی پھر کعبہ عشق بنایا سواری میں طواف بھی کیتا اجے دل ملنے تے آیا وچ حضور صدا ہر ویلے بات سمجھے آجے فرماتے نے بچ حضور چیمہ صاحب بچ حضور صدا ہر ویلے
اسی کریے حج سوایا جم جم جیوے میرا مرشد باہو جگ جگ جیوے میرا مرشد باہو مرشد والا ہاتھ چکے بولے آنکھیں دم دم جیوے میرا مرشد باہو پھر ہر دم جیوے میرا مرشد باہو اے جگ جگ جیوے میرا مرشد باہو پھر جم جم جیوے میرا مرشد باہو جیڑا لولوں بچ سمایا در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھ محبوباں والا چل دوبارہ ملیے اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے.